سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه۔ برادران اسلام، بزرگوں، بھائیوں، محبوب دوستوں، اللہ کریم نے سورہ طٰہٰ کی ان آیات مبارکہ میں حق اور باطل کے درمیان معرکے کا تذکرہ کیا ہے۔ فرعون نے پہلا سوال یہ کیا تھا، قال فمن ربکما یا موسیٰ، اے موسیٰ علیہ السلام تیرا کون رب ہے؟ تو موسیٰ علیہ السلام نے جواب مات دلائل دیا، جواب بھی دیا اور ساتھ دلیلیں بھی دی۔ پھر اس نے کہا کہ مجھ سے پہلے لوگ جو تھے ان کا کیا بنا؟ پھر بھی موسیٰ علیہ السلام نے جواب دلیل کے ساتھ دیا۔ اب تیسرا سوال یہ کر رہا ہے کہ تو آیا ہے اجئتنا لتخرجنا من ارضنا بسحرک یا موسیٰ، اے موسیٰ جو کچھ یہ تو دکھا رہا ہے نا کہ تیری لاٹھی سانپ بن جاتی ہے اور تیرا ہاتھ جو ہے نا سفید بن کے بغل سے باہر نکلتا ہے، اے لگتا ہے تو جادو کی تھی بتا، کیا ہے یہ جادوگر ہے تو، اور تیرے اس جادو کے بدلے ہم بھی ایسا جادو کر کے لائیں گے، ہم بھی ایسے جادوگر اکٹھے کریں گے، ہم بھی کوشش کریں گے۔ تو معلوم ہوتا ہے ہدایت اللہ دے کو، ہدایت کس کے پاس ہے؟ بولو، ہدایت اللہ کریم کے پاس ہے، ہدایت بندوں کے پاس نہیں ہے۔ اب دیکھو نا، حضرت موسیٰ علیہ السلام دلیل کے ساتھ بات کر رہا ہے، جس سوال کو بھی وہ اٹھاتا ہے اس کا جواب مات دلائل، اور ایک نہیں کئی دلیلوں کے اوپر مبنی جواب حضرت موسیٰ علیہ السلام نے دیا، لیکن اسے پھر بھی بات سمجھ نہیں آئی، وہ ضد پہ ویسے ہی اٹکا اور لٹکا ہوا ہے۔ اللہ کریم نے یہ بات ثابت کر دی ہے کہ ہدایت اسے ملتی ہے جس کا دل والا برتن سیدھا ہو، ہاں جیرا انابت رکھتا ہوئے، جیرا اپنے برتن نو سیدھا رکھے اور دل دے اندر اس گل دی امید کرے کہ میرے دل دے اندر اے انابت اور سیدھا ہے کہ اللہ میں نے ہدایت دے دے، ورنہ اللہ دا نبی ہوئے اور اللہ دا نبی گفتگو کر رہا ہوئے اور سنن والے دے ہوتے اثر نہ ہوئے، اے نہیں ہو سکتا۔ اثر ہوندہ ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے فرمایا ہے میرا پیغمبر تبلیغ کرو، اور اللہ دا نبی دا وجود بمنزل بدلے، اے بارش دا بادل برسدا ہے نا، تے بارش ہمیشہ ہر کسے دے اوتے برس دیے، اور بنجر زمین دے اوتے بھی برس دیے، آباد زمین تے بھی برس دیے، اروڑی تے بھی برس دیے، باغات تے بھی برس دیے، لیکن اگے زمین دے اندر قبول کرن دی صلاحیت ہوئے تو تاں اگر او زمین زرخیز ہے تو پھل پیدا ہوندے ہیں، فصلاں پیدا ہوندیاں، اور زمین بنجر اور اروڑی آلی ہے تو اتھے گند نکل آمدے۔ حضرت صدیق اکبر دے دل علی زمین دے اتے بھی محمد عربی نے اسی طرح محنت کی تھی جس طرح ابو جہل دے دل علی زمین تے محنت کی تھی اللہ دے پیغمبر، لیکن زمین دے اندر فرق آ، صدیق اکبر دی دل علی زمین زرخیز ای اللہ نے ایمان دے باغات لگا دیتے، اور ابو جہل دے دل علی زمین بنجا رہی اروڑی ای اتے گاند ابھردا رہی ہے، اور دن بدن اللہ دے رسول دی مخالفت کردا رہی ہے۔ فرعون بھی وہ کر رہا ہے، بجائے اس دے کہ وہ اللہ دے پیارے پیغمبر دی گل نو مندا ہے، تسلیم کردا کہ اللہ دا پیارا پیغمبر دلائل دے نال گل کر رہا ہے، وہ جیڑا سوال کردا ہے وہ جواب بھی دیندے نال دلیل بھی ہے، لیکن وہ مندا نہیں، معلوم ہوندا ہے ہدایت کے دے کول ہے اللہ کریم دے کول۔ اللہ اکبر، ہاں اللہ اعلیٰ واجل فرمایا وَلَقَدْ أَرَيْنَاهُ آيَاتِنَا كُلَّهَا فَكَذَّبَ وَأَبَى، قسمیہ گل اللہ نے انہوں بہت ساریاں نشانیاں وکھائیں
کبھی اللہ دا پیغمبر حضرت موسیٰ علیہ السلام بغل دے اندر ہاتھ ڈال دین باہر کٹ دین تے بغیر بیماری دے شیشے دی طرح سورج دی طرح چمک دے کدی اللہ دا پیغمبر آسا سٹ دین تے وہ سپ بڑھ ویندے کدی اللہ دا پیارا پیغمبر اللہ دی وحدانیت دے ہور دلائل دے رہے کدی اللہ دا پیارا پیغمبر انہوں آدھے ہوئے ظالماں تو دنیا دا بادشاہ ہے رب حقیقت دا بادشاہ ہے الذی جعل لکم الارض مہدا وسلک لکم فیہا اللہ او ذات ہے جس نے تیرے واسطے زمین نو بچھونا بڑھا دیتا ہے وقت اس زمین دے اتے اگر سارے پہاڑ ہوندے اگر اس زمین دے اتے سارے جناب اللہ کھنڈر تے کھنڈرات ہوندے تینوں کسے پاسو بھی رستہ لبدا نا کہ لب جاوے اللہ کریم نے اس زمین نو ہموار بڑھایا ہے اور ان اندر وَسَلَكَ لَكُمْ فِيهَا سُبُلًا اور اللہ نے زمین دے اندر رستے بھی رکھ چھوڑن اللہ کریم نے راہ بھی بڑھائن اے ادلے پاسے جاندہ ہے اے دوئے پاسے تاکہ آپس دے اندر تعلق قائم رہے ایک دوسرے دے نال آن جان دے اندر ملاقات کرن دے اندر مشکلات نہ ہوئے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً اور اللہ فرمانن وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً اللہ آسمانہ تو بارش برسیندہ ہے پانی برسدہ ہے فَأَخْرَجْنَا بِهِ الزَّرْبِهِ أَزْوَاجًا بس اس زمین دے پانی آمن دے نال زمین نرم ہو دیئے بنجر زمین آباد ہو جان دیئے زرخیز زمین دے وچوں مختلف قسم دے گھاس ہو گاندن من نبات شتا کلو وراؤ انامکم خود بھی کھاؤ تے جانورانوں بھی چراؤ یہ کون کر رہے ہیں بولو کون کر دے اللہ بیا کر دے اللہ دا پیغمبر کے دی سونی تے ستھری دلیل دے رہے ہیں تے کتنی واضح طور دے اتے اللہ دا پیغمبر سمجھا رہے ہیں مسئلہ فرمایا کلو وراؤ انامکم ان فی ذالک لآیات لأولی النہی اس دے اندر نشانیاں انہاں لوگاں واسطے جڑے عقل والے لوگ ہیں عقل تے دانا سمجھدار لوگ ہیں انہاں واسطے دے اندر نشانیاں فرمایا منہا خلقناکم اللہ فرمانے اسا تانوں اس مٹی دے وچوں پیدا کیتا ہے وفیہا نعیدکم تے دوبارہ اسے دے اندر اسا تانوں لٹاونا ہے ومنہا نخرجکم تارتن اخری تے دوبارہ بھی اسے دے وچوں اللہ نے کڈنا ہے اللہ کریم دوسرے مقام دے اتے فرماندے الم نجعل الارض کفاتا احیاء و امواتا کیا اے لوگو اسا زمین نو تواڈے واسطے کافی نہیں بڑھا دیتا احیاء و امواتا زندہ زمین دے اتے تے مردہ زمین دے بولو الم نجعل الارض کفاتا کیا اے زمین کافی نہیں سورہ مرسلات 29واں پارہ سورت سپارے دی آخری سورت تے سپارے دے آخری صفحے دے اتے 16 لینے والے قرآن پاک دی تقریباً دوسری لائن دے اندر اللہ فرمائے الم نجعل الارض کفاتا احیاء و امواتا کیا سا زمین نو کافی نہیں بڑھایا احیاء و امواتا زندیاں واسطے بھی تے مردیاں واسطے بھی زندے زمین دے اتے تے مردہ زمین دے بولو مردہ زمین دے کہ جیندہ زمین دے تلے زندہ تا کدی بھی زمین دے تلے اگر کسے زندے پکندے نو پکڑ کے بندہ زمین دے اندر جا دفن کرے چاہے وہ انسان ہے یا جاندار جانور ہے وہ زمین دے اندر زندہ رہ سکدا
بولو چلو انسان دی تا طاقت تے وجود ہے نا جانور دے اندر طاقت تے وجود ہے نا او جٹو آپ جٹا کی گل کریے ہن برسین تے گھاس دا موسم ہے تساں برسیناں چھٹیاں ہونیاں زمین دے اندر چھٹتے ہو کہ نہیں آؤں دا بیج ہوندا ہے تقریباً 10-12 کلو دا ایک دانہ ہوندا انہی ہوندا اے برسیم دا دانہ اے ہوندا ہے تقریباً 10-12 کلو دا انہی ہوندا نا بالکل چھوٹا جیاں دانا اس تو بھی اگیا سرسوں دا دانا جنوں رائی دا دانا آدن وقت جٹ جو اپنا زمین دے اندر بھی سٹیا ہے کچھ جایا تے کچھ نہیں جایا مسئلہ سمجھ کچھ جایا تے کچھ نہیں جایا ضد دا علاج کوئی نہیں ہٹ درمی دا علاج کوئی نہیں سدھا تے سونا مسئلہ کچھ جایا تے کچھ نہیں جایا وقت دعا جٹ جو زمین نالو گزریا ہے انجو ماسٹر نواز صاحب جا رہے ہیں ویکھیا دے تے پوچھ دن یار تیرا ادھے پٹھے جائیں تے ادھے نہیں جائے ادھا گھا ہو گیا تے ادھا نہیں او آدھے ماسٹر جی بیج مویا ہویا ملے ہے بیج مویا ہویا ملے ہے جیڑا نکلیا ہی نہیں چھوٹا جیاں دانا ہے اگر اون دے اندر او دی وجود دے مطابق طاقت تا اللہ انہوں بھی زمین دے اندر رہن دیندا نہیں ہاں جٹ نو بھی سمجھ آ گئی ہے کہ جرا مویا ہوئے وہ باہر نہیں نکل سکتا بڑھڑی روٹیاں پکا رہی ہے گھر دے اندر تے وہ 3-4 واری آواز دیتی ہے سنن والے سنیا کوئی نہیں تے آدھی مویا سندا ہی نہیں مویا سندا ہی نہیں الم نجعل الارض کفاتا احیاء وامواتا اللہ فرمانے اساں زمین نو کافی نہیں بڑھایا زندہ زمین دے اتے درخت انہاں دا بھی نکل آندا ہے سرا کومپلے تا وہ بھی باہر نکل آئی انسان تا وہ بھی سارے زندہ جرن زمین دے اتے تے جس وقت حضرت انسان دا روح نکل جاوے وقت مولوی تتاں وقت ولی تتاں وقت صحابی تتاں وقت بھاویں اللہ دا نبی تتاں ساریاں نو جناب اعلیٰ دے کفن دفن دا انتظام حضرت حسان آیا ہے اللہ دے رسول دی قبر مبارک کے سرانے کھڑے آدھے یا ویلتا اوئے ہوئے اللہ اکبر یوم وارو بملادی وغیبوا والقوا فوقہ المادرہ جس دن اللہ دے رسول دی قبر مبارک دی مٹی کڈی جا رہی ہے مترا دن اس زمین دی مٹی نو جڑی تلوں نکلے تے تھوڑی تھوڑی وتر رکھی کوئی ہو دے گلی ہو دی ہے نا یوم وارو بے ملادی وغیبوہ والقوا فوقہ المادرہ اللہ اکبر اس واسطے جدن تک تیرے میرے جسم دے اندر روح موجود ہے کسے بھی تینوں مینو پکڑ کے زمین دے اندر سٹنا زمین دے اندر دفن نہیں کرنا جے کسے کر بھی دیتا تے 300 تے 2 ہونا کہ نہیں ہاں اس واسطے اللہ فرماندے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى دوسرے مقام تے اللہ فرمائے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض واسقالہا وقال الانسان ما لہا جس وقت زمین ہلی تے اس اپنے سارے بوجھ نو باہر کڈیا ہے وقت حیران تے پریشان حضرت انسان آدھے وقال الانسان ما لہا ایک ہو گیا یار ایک کیوں ہر شے باہر نکل آئی تے انہوں جواب دیونے یومئذ تحدث اخبارا اے او دن تے ہوا گل لئی جہدیاں خبراں تینوں دنیا تے لبدیاں رہیاں تینوں دس دینا سے بھی قیامت آمنی ہے
تے قیامت دے بعد ایو جیاں حشر تے منظر آونا ہے۔ اس واسطے میرے احباب اللہ دے پیارے پیغمبر نے دلیلاں بھی دتیاں، گل بھی سمجھاون دی پوری کوشش کی دی، لیکن فرعون گل منی کوئی نہیں، فرعون نو گل سمجھ آئی کوئی نہیں۔ اس واسطے کہ ہدایت دے خزانے دیاں چابیاں اللہ دے کول ہیں، دنیا والے دے کول نہیں۔ اللہ کریم اساں سارے نو ہدایت تو بعد استقامت نصیب فرماوے۔ سبحان اللہ۔